جنہ جگہ تے حضرات دیکار لوگ بے پرواہ ہو جان اللہ تعالیٰ انہاں دی وجہ تو رب کائنات بے پرواہ لوگاں دے واسطے گناہ دے رستے کھول دیا کردہ ہے دیکھ دے نہیں کیڑا گناہ ہے جیڑا گناہ بازار چ نہیں ہو رہا کیڑی بدی ہے کیڑی بدی میرے گھر چ نہیں ہو رہی کیڑا گناہ ہے جیڑا میرے بستر تے نہیں آ گیا کیڑی اپنی نافرمانی ہے جیڑی ساڈیاں جھولیاں چ نہیں آ گئی کیڑا گناہ رہ گیا جیڑا ساڈیاں جیباں دے اندر نہیں آ گیا حضرات دیکار وجہ کی ہر بندے دا خون سفید ہو گیا ہر بندہ لاپرواہ ہو گیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب زدني علما رب زدني حلما رب زدني املا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم ایک لگنی عدالت حق والی ایک لگنی کچہری حق والی جتھے جھوٹی نہ کوئی دلیل ہووے اتھے کم نہیں آنا سفارشانے پاویں موسیٰ تے پاویں خلیل ہووے تے جیڑا حق دا فیصلہ آ جانا جیڑا حق دا فیصلہ آ جانا اتھے مڑ کے نہ پھر اپیل ہووے تے عثمان یارا او مقدمہ ہر دانی جندے ول محمد وکیل ہووے
اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر سانو سارے اپنے درد فقیر آکھیا ہے. یا ایہا الناس انتم الفقراء الی اللہ. اللہ کہندے نے تسی سارے منگتے جے تے میں داتا ہاں. تے اللہ تعالیٰ یہ لفظ بول کے کہندے نے میں غنی بھی ہاں اور میں حمید بھی ہاں، کہ میں بے پرواہ ہاں اور بزرگی والا ہاں. ذرا ایمانداری نال دسو میرے رب نو کسے بندے دی کوئی پرواہ؟ بولو سیف اللہ بھائی، اللہ تعالیٰ نو کسے بندے دی کوئی پرواہ؟ کوئی پرواہ نہیں. اللہ نو کسی ہستی دی، کسی شخصیت دی کوئی آر نہیں. اللہ اتنا بڑا ہون دے باوجود پھر بھی اپنے بندیاں دی پرواہ کرتا ہے، پھر بھی اپنے بندیاں دی قدر کرتا ہے، پھر بھی اپنے بندیاں دا حیا کرتا ہے، پھر بھی اپنے بندیاں دی دید کرتا ہے. حدیث سے شیخ صاحب موجود نے فرمایا جدوں سفید بالاں والا بندہ اللہ دے سامنے ہاتھ چکدا ہے تے اللہ کہندے نے ایندے خالی ہاتھ موڑ دیاں مینوں حیا آندی. پتہ لگیا اللہ تعالیٰ بھی اپنے بندیاں دی قدر کردا ہے، حیا کردا ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر نبی پاک دے بارے فرمایا ہے حریص علیہ ما عنتم. جدوں بھی کسی مومن نو کوئی تکلیف آندی ہے تے نبی کائنات تے مومن دی تکلیف گراں گزر دی ہے. رعوف الرحیم اللہ تعالیٰ نے بولیا. یہی جملے اللہ نے اپنی ذات واسطے بولے نے اور یہی جملے اللہ نے اپنے نبی واسطے بولے کہ میرا نبی بھی لوگاں دے واسطے رعوف ہے، رحیم ہے. میں اپنے بندیاں واسطے رعوف ہاں اور رحیم ہاں. اندازہ لگاؤ ساری کائنات دا بادشاہ بھی بندیاں دی پرواہ کردا ہے تے میرے نبی کائنات بھی ہر مومن دی ہر انسان دی پرواہ کردے نے تے سانوں بھی انساناں دی پرواہ کرنی چاہیے کہ نہیں؟ بولو لوگاں دیاں نیکیاں نو یاد رکھنا چاہیے کہ نہیں؟ بولو اپنے دی بڑے دی اپنے گھر والیاں دی محلے والیاں دی عزیزاں دی بندے نو کوئی نہ کوئی حیا شرم کوئی نہ کوئی پرواہ ہونی چاہیے. اور سیانے کہندے نے لاپرواہی بندے نو بولو لاپرواہی بندے نو مار دیندی ہے، لاپرواہی بندے نو ڈوب دیندی ہے. حضرات دی وقار اس واسطے بندے نو بندیاں دی پرواہ کرنی چاہیے، بندے نو بندیاں دا حیا کرنا چاہیے، بندے نو بندیاں دی قدر کرنی چاہیے. جس بندے دے اندر احساس آ جائے نا لوگاں دی پرواہ آ جائے تے جس بندے دے اندر جس چیز دے اندر جتنا زیادہ احساس پیدا ہوندا جائے گا اللہ دے اتنا ہی وہ قریب ہوندا جائے گا. جتنا انسان دا دل نرم ہوئے گا، جتنا انسان دے دل دے اندر احساس ہوئے گا انسان اتنا ہی اپنے رب دے قریب ہو جائے گا. احساس اتنی بڑی چیز ہے عبداللہ دانش صاحب، احساس اتنی بڑی چیز ہے. احساس قابل نفرت جانور دے اندر آ جائے تے اللہ نو جانور بڑا پسند ہے. احساس درد کسی دی نیکی یا کسی دی پرواہ کسی جانور دے دل چا جائے تے اللہ نو جانور بھی بڑا بولو پیارا لگدا ہے. قرآن پاک دے اندر نا کتے دا تذکرہ آیا ہے تے اس کتے نے نا اصحاب کہف دی
रखवाली कीती, उन्हां दे नाल चलिया, उन्हां दी नेकी दी, उन्हां दे एहसान दी कदर कीती। अल्लाह नू उस कुत्ते दी कदर करना इन्ना प्यारा लग्या, रब ने कुरान बना के मुहम्मद दे सीने दे नाज़िल कर छड़िया। इत्थे मैं देखिया 30-30 साल तो 40-40 साल तो जंग अखबार संभाल के पेटी च रखी है। आ मेरे दादे दी खबर लगी सी जंग अखबार च, आ मेरे अब्बू दी लगी सी, आ मेरी खबर जड़ी जियो न्यूज़ ते चली सी। लोग वो क्लिप कट के अपने कोले सेव कर लेंदे ने कि मेरी खबर चली है। कुत्ते ने जमीन ते एहसास किया है, अल्लाह ताला ने क़यामत तक कुरान बना के मुहम्मद दे सीने ते नाज़िल कर छड़िया। यार एक काबिले नफरत मखलूक दे दिल च एहसास अल्लाह नू इन्ना प्यारा लगदा है ते अल्लाह कुरान बना छड़दा है। ते जेड़ा बंदा किसी दी परवाह नहीं ना करदा, अल्लाह ताला दा कुरान उन्हां दे बारे बोलिया है। आओ जरा समाज फरमाओ, नाता ते सुन लईयां ने, मैं इंशाअल्लाह कोशिश करांगा चंद मिनटां दे अंदर गुफ्तगू अपनी गल अपना मुद्दा पेश करके समझा के अपनी बात नू क्लोज करांगा। जिन्नी थोड़ी तवज्जो है इंशाअल्लाह उन्नी जल्दी अपना जलसा खत्म हो जाना है। आओ जरा समाज फरमाओ, मेरे और तुसां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद नाना मुर्शद दा नाम आया जरा प्यार नाल मुहब्बत नाल ज़ौक़ नाल शौक नाल नेकियां नू कट्ठियां करन वास्ते दर्जात नू बुलंद करन वास्ते गुनाहां नू माफ करवान वास्ते प्यार दी बोली बोलो जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात दीकार मेरी नबी कायनात दे जिक्र दी महफले, नबी कायनात दे तज़किरे दी महफले ते महबूबे कायनात दा नाम जदों भी गुनाहगार दी जुबान ते आए, कोई जुबान खामोश नहीं रहनी चाहिए। हर जुबान तो दुरूद पाक आना चाहिए ताकि अल्लाह ताला दर्जात बुलंद कर दे। जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा इलाका है। मैं एक गल समझान लग्या, शायद अज तक किसी खतीब कोले ना सुनी होवे, लेकिन मेरी हजरात दीकार अपनी तहकीक हो सकता किसी आलम नू इतलाफ होए, लेकिन मेरा विजदान कहंदा है जेड़ी गल मैं जोड़ी है मेरे उस्ताद भी इहदे ते मोहर लगा देंगे। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह ताला ने हर बंदे दे नाल दो फरिश्ते भेजे ने, अल्लाह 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 जेड़े बंदे दी हर गल नू नोट करदे ने। एक फरिश्ता बंदे दियां नेकियां लिखदा है, एक फरिश्ता बंदे दे गुनाह लिखदा है। नेकियां लिखन वाला फरिश्ता नेकियां लिखदा होवे ते गुनाह लिखन वाला फरिश्ता खामोश होके बैठ जांदा है। अल्लाह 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 बंदा गुनाह करदा होवे, गुनाह लिखन वाला फरिश्ता बंदे दे गुनाह लिखी जा रहा है, नेकियां लिखन वाला फरिश्ता बिल्कुल खामोश बैठा है, अपनी कलम बंद करके बैठ गया है। लेकिन मैं सदके कुर्बान जावां, इबादत हुंदियां ने, रियाजत हुंदियां ने, एक फरिश्ता कम कर रहा है, दूसरा कलम बंद करके बैठा है। जदों नबी कायनात दे दरूद दियां वारियां आंदियां ने, मुर्शद ते दरूद पढ़न दी गल आंदी है, नबी कायनात ते दरूद पेश करन दी गल आंदी है, नबी कायनात दे वास्ते दुआ दी गल आंदी है। अल्लाह ताला दोवें फरिश्तियां नू कह दिंदा है, फरिश्तियो भाई एक वक्त दोनां ने अपना काम जारी रखना है, किसी ने कलम बंद नहीं करनी, किसी ने रजिस्टर बंद नहीं करना। अल्लाह सोने दरूद पढ़ता है, नेकियां लिखन वाला नेकियां लिखेगा, गुनाह लिखन वाला की करेगा। अर्शा तो आवाज आंदी है, ओ नेकियां लिखन वालिया तू नेकियां लिखदा रह, गुनाह लिखन वालिया तू गुनाह मिटांदा चला जा।
اللہ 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 حضرات دی وقار درود پڑھن نال 10 نیکیاں چ اضافہ ہوندا ہے درود پڑھن نال 10 گناہ بندے دے معاف ہوندے نے اس واسطے جدوں بھی نبی کائنات دا نام کسے بھی خطیب دی زبان چوں آئے کسے بھی امتی دی زبان چوں آئے محفل دے اندر آئے یا غیر محفل دے اندر آئے بازار چ چل دے آئے لاؤڈ سپیکر چوں آواز آئے جس جگہ تو نبی کائنات دا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے درود پڑھ کے اپنے درجات بلند کر لینے اللہ اکبر کبیرہ رب کائنات دا قرآن احساس دی گل کر رہے ہیں رب کائنات دا قرآن حضرات دی کر درد دی گل کر رہے ہیں جنہ لوگاں دے دلاں دے اندر درد نہ ہووے خالق کائنات دا لاپرواہی والے انساناں دے بارے قرآن بولیا فرمایا با اما من بخل واستغنا وکذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله اذا تردى اللہ میری توبہ سبار توبہ رب کائنات دا قرآن لاپرواہی کرنے والے لوگاں دے بارے اپنا ارشاد فرما رہے ہیں خالق کائنات فرما دے رہے وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى اللہ فرما دے نے جس بندے نے بخل کیتا بخل دا معنی جس بندے نے کسے چیز نو چھپایا جس بندے نے کسے چیز نو خرچ کرن تو حضرات دی کر ہر انداز نہ اس بات نو جوڑیا جا سکتا ہے فرمایا وَأَمَّا مَن بَخِلَ جس بندے نے بخل کیتا وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَى تے جیڑا بندہ بے پرواہ ہو گیا جس بندے نے بے پرواہی اختیار کر لئی فرمایا واستغنا وکذب بالحسنى تے جس بندے نے نیکی دی تکذیب کیتی جس بندے نے کسے نیکی نو چھپایا کس بندے نے دنیا دے اندر کسے تے احسان کیتا ہے ان دے احسان نو احسان نہ رہن دیتا ان دی نیکی نو نیکی نہ رہن دیتا نیکی تے پردہ پوشی کرن دی کوشش کیتی ہے رب کائنات فرماندے نے اے بندہ بڑا گندا ہے اے بندہ بڑا بخیل انسان بڑا برا بندہ ہے اللہ جی اس برے بندے دے بارے توڑا کی اعلان ہے آسمانہ تو آواز آئی فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى جیڑے بندے نے دنیا تے بخل کیتا جس بندے نے بے پرواہی اختیار کیتی تے جس بندے نے نیکیاں نو چھپایا آسمانہ تو آواز آندی ہے فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى اللہ نو یہ بندہ ایڈا برا لگدا ہے اللہ ہمیشہ واسطے اندے واسطے نیکی دے دروازے بند کر دیندے نے اللہ اس بندے دے واسطے نیکی دے دروازے بند کر کے گناہاں دے دروازے کھول چھڑ دے نے گناہاں دے رستے آسان کر چھڑ دے نے میرے بھائیو جیڑی جگہ تے چلے جاؤ جس پنڈ دے اندر چلے جاؤ جس محلے چلے جاؤ جس شہر چ چلے جاؤ ہر بندے دی زبان جو یہ جملہ نکلدا آ رہا ہے او یار دنیا بے تباری ہو گئی ہے تباری کسے تے نہیں رہ گیا کسے تے یقین ہی نہیں رہ گیا کسے تے بھروسہ ہی نہیں رہ گیا کسے تے اعتماد ہی نہیں رہ گیا کسے بندے تے حضرات دی کر یقین کرن دی گل ہی نہیں رہ گئی جس معاشرے دے اندر ایڈے بے یقینے لوگ ہو جان اللہ نے کی دے دروازے بند کر دیا کردا گئے تسی دیکھیا نہیں اللہ اکبر کبیرہ حضرت مولانا زبیر وٹو صاحب نے پتہ نہیں کنے دن پہلے دا بیان واسطے ٹائم لیا گئے کنی سٹرگل کیتی ہوئے گی کنی محنت کیتی ہوئے گی اشتہار لگائے ہون گے چندو ہی لوگ نے جڑے تقریراں سندے نے چندو لوگ نے جڑے پہلے نمازاں پڑھدے نے چندو لوگ نے جڑے پہلے بھی مسجداں دے اندر آندے نے تسی آکھو گے لوگاں دے نال مسجد کیوں نہیں بری تسی آکھو گے لوگ کیوں نہیں مسجد دے اندر آئے آسمانہ تو آواز آندی اور جڑے لوگ لاپرواہ ہو جان اللہ نہ واسطے نیکی دے دروازے
دروازے بند کر دیا کردا ہے اللہ انہاں دے واسطے نیکی دے رستے بند کر دیا کردا ہے ہاں اسے جگہ تے ان دے قریب کوئی اداکار آ جائے کوئی کھلاڑی آ جائے کوئی گلوکار آ جائے کوئی گویا آ جائے کوئی ڈھول مارن والا آ جائے کوئی ٹک ٹاکر آ جائے تھانوں وکھے گا اس جگ دے اندر رہن واسطے اس جگ دے اندر بہن واسطے اس جگ دے اندر کھلون واسطے جگہ نہیں ملے گی کی گل ہے اوتھے گناہ نے گناہ دے دروازے اللہ کھول دیا کردا گئے تے جنہ جگہ تے حضرات دیکار لوگ بے پرواہ ہو جان اللہ تعالیٰ انہاں دی وجہ تو رب کائنات بے پرواہ لوگاں دے واسطے گناہ دے رستے کھول دیا کردا ہے دیکھ دے نہیں کیڑا گناہ ہے جیڑا گناہ بازار چ نہیں ہو رہا کیڑی بدی ہے کیڑی بدی میرے گھر چ نہیں ہو رہی کیڑا گناہ ہے جیڑا میرے بستر تے نہیں آ گیا کیڑی اپنی نافرمانی ہے جیڑی ساڈیاں جھولیاں چ نہیں آ گئی کیڑا گناہ رہ گیا جیڑا ساڈیاں جیباں دے اندر نہیں آ گیا حضرات دیکار وجہ کی ہر بندے دا خون سفید ہو گیا ہے ہر بندہ لاپرواہ ہو گیا ہے ہر بندے دے کولے حیا کوئی نہیں اور تسی بزرگ بیٹھے ہو بچیاں نو سمجھاندے ہو یار استاد دا حیا نہیں رہ گیا ایک وقت سی لوگ جدو استاد آیا کر دے لوگ رستہ بل اپنا چھڑ دیا کر دے استاداں دی قدر واسطے کنج دے انداز دیا کر دے سن اور جدو استاداں دی قدر جدو لوگاں دی قدر جدو یاراں دی قدر جدو بیلیاں دی قدر جدو اپنیاں دی قدر جدو بگانیاں دی قدر ہویا کر دی سی وہ دو نیکی دا بھی شوق ہویا کردا سی ایک ہی وجہ ہے اللہ فرماندے نے جڑے زمین والے لاپرواہ ہو جان اللہ واسطے گناہاں دے رستے آسان کر دیا کردا ہے اللہ سونے صرف گناہاں دے رستے آسان نے صرف یہی سزا ہے آسمان تو آواز آندی وما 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 یغنی عنہ مالہ اذا تردی لوگوں انہاں دا مال انہاں نو کوئی فائدہ نہیں دے گا انہاں دا مال انہاں نو کوئی فائدہ نہیں دے گا قیامت دا دن ہوئے گا اللہ مال سمیت انہاں نو جہنم دا بالن بنا دے گا اللہ میری توبہ سبار توبہ اس واسطے محترم بھائیو احساس کریے قدر کریے دید کریے لحاظ کریے جدو لوگاں چ لحاظ آ جاندا ہے اللہ نو وہ لوگ بڑے پسند نے میں شروع دے اندر آکھیا ہے انسان تے انسان رہ گیا اگر بندے دے دل دے اندر احساس آ جائے بندے نو اللہ کنا قریب کردا ہے احساس اگر کسے چونٹی دے دل چ آ جائے اللہ سو چونٹی دے تذکرے بھی قرآن پاک دے اندر کر دیا کردا ہے رب دا قرآن بولیا رب دا پیغمبر حضرت سلیمان پیغمبر اپنے اپنے امتیاں نو نال لے کے نکل پے لو جی قید سالی آ گئی ہے چلو بیابان جنگل دے اندر جا کے دعا منگنے ہو سکتا ہے اللہ تعالیٰ دعا قبول کر کے بارش پا دے اللہ اکبر کبیرہ اور پورے بارے دیا باسیا میں صدقے قربان جاواں سلیمان پیغمبر اپنا لشکر لے کے آ رہا ہے ایک کیڑی دے دل دے اندر احساس ہویا زمین تے بیٹھی کیڑی بول دی پئی ہے رب دا قرآن بولیا خالق کائنات بولیا میرا مالک بولیا میرا رازق بولیا میرا دستگیر بولیا میرا غنی بولیا میرا مغنی بولیا میرا رازق بولیا کیڑی بول دیے آسمان تو آواز آندی قالت نملتو قالت نملتو بولی چڑی اللہ کہندے نے او کیڑی بولی کی بول دیے یا ایھا النمل ادخلوا مساکنکم اے کیڑیو اپنے آپ نو اپنی بلاں چ لے جاؤ اپنے آپ نو اپنے گھراں چ داخل کر لو حضرت سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے ہو سکدا پتہ نہ چلے تسی مر جاؤ ہو سکدا ہے تسی اس لشکر دے پیراں دے تھلے آ کے مٹیاں جاؤ تھوڑی جان چلی جائے میں صدقے قربان جاواں اس کیڑی دا احساس کرنا ایندا درد کرنا ایندا بولنا رب نو اینا پسند آیا اللہ نے قرآن چ خبراں بنا کے انج دیاں سیف کیتیاں نے قیامت تک اللہ کہندے نے اس قرآن دی حفاظت دا ذمہ میں چک لیا ہے آسمان تا آواز آندی ہوئے گی او کیڑیے
تیرا درد تیرے مالک نو اینا پسند آیا ہے، تیرا درد تیرا احساس رب نو اینا پسند آیا ہے، اللہ نے تیریاں بولیاں نو قرآن بنا کے محمد دے سینے تے نازل فرما چھڑیا ہے۔ اللہ اکبر۔ بخاری شریف دے اندر آندا ہے نبی کائنات نے فرمایا جدو ایک کیڑی بولی تے سلیمان پیغمبر نے زمین نال کان لا لیا، سوندا پیا کہ کیڑی کہندی کی پئی، تے کیڑی اپنے رب نو پتہ کی کہندی ہے، اللہ اے بندے کلی مخلوق نہیں، اسی بھی تیری مخلوق ہاں۔ اللہ سلیمان پیغمبر تیرے کو دعا منگن واسطے آندا پیا ہے، تے بارش دی ضرورت کلے سلیمان پیغمبر نو جا اینا بندیاں نو نہیں سانو ہی فیصلہ کن جملہ بولیا کہ اللہ جا بارش پا دے جا سانو ہلاک کر دے، جا سانو مار چھڑ تے جا می پا دے، ارجیو چلا لوٹ جاؤ لوٹ جاؤ۔ سلیمان پیغمبر صبح صبح اٹھایا سانو می منگن واسطے چلے اللہ کو، ہن کہندے می منگیا کوئی نہیں، ہاتھ چکے کوئی نہیں، دعا کیتی کوئی نہیں، ارجیو لوٹ جاؤ۔ سلیمان پیغمبر کہندے نے لوٹ جاؤ، اپنے تو پہلے ایک مخلوق نے مانگ لیا، رب نے ان دی دعا نو قبول کر لیا ہے۔ حدیث چاندہ سلیمان پیغمبر اپنی وادی دے اندر پہنچے نہیں، اللہ نے آسمان تو بارش پہلے نازل کر دیا۔ تو احساس کر کے ایک باری رب کو مانگ کے تا ویکھی میرا رب تیری قدر کنی کردا ہے۔ بندے آجے بندے آندے کام میں آویں گا، رب کو جنت ضرور پاویں گا۔ عبداللہ دانی صاحب میں معذرت کرنا، رابطہ نہیں کیتا، میں معاف کر دیا جی۔ بندے آجے بندے آندے کام میں آویں گا، میں تام عادت منگی ہے اے او میرا ویر ہے جیڑا اڈیاں چ 2-2 گھنٹے کھڑی ہو کے میرا انتظار کرتا ہے، انہوں پتہ لگ جائے عثمان غنی آ رہا ہے، حضرات دیوکار ایک کھڑے ہو کے میرا انتظار کر دینے۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں دے بک ڈیپو چ بھی برکت پائے، اللہ تعالیٰ انہاں دے حسن ڈیپو چ بھی برکت پائے۔ ہولی آکھا جی کتے سوڑے نہ ہو جائے، سوڑے تو ماشاءاللہ پہلے بڑے نے۔ اللہ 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 بندے آجے بندے آندے کام میں آویں گا، رب کو جنت ضرور پاویں گا۔ سب تو پہلے کندے نال نیکی کرنی ہے، پہلا کام ماں پیاں نو راضی رکھنا، پہلا حق ماں پیاں نو راضی رکھنا، خدمت کر کے نہ کدی اکنا، پہلا حق ماں پیاں نو راضی رکھنا، خدمت کر کے نہ کدی اکنا، ماپے جینے راضی ماپے جینے راضی رب راضی پاویں گا، رب کو جنت ضرور پاویں گا۔ بندے آجے بندے آندے کام میں آویں گا، رب کو جنت ضرور پاویں گا۔ اور بکھیاں دے اتے جو احسان کردا، غریباں تے یتیماں دا جو پیٹ بھردا، اور بکھیاں دے اتے جو احسان کردا، بکھیاں دے اتے جو احسان کردا، یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا، ہوئے گا کی معاشر نو نبی سونا گال لاوے گا، رب کو جنت ضرور پاوے گا، رب کو جنت
ضرور پاوے گا۔ اللہ کو اللہ اللہ اگے باڈیاں آ گئیاں نے، مونجیاں آ گئیاں نے، حضرت شیخ صاحب دے مدرسے دے اندروں ڈلر بنگلے علماء آندے نے، تسی کہنے لوئی فصلی بٹیرے آ گئے، حضرات دیکار نالی بالکل ادھار آ گئے۔ میرے شیخ محترم مولانا ریاض صاحب دا اللہ تعالیٰ انہاں دی عمر دے اندر اضافہ فرمائے، وہ جدو جاندے نے تسی آکھ دے نے لو جی بٹیرے آ گئے نے، لو جی منگن والے آ گئے نے، نا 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 عشر زکات کٹ حق غریب دا، عشر زکات کٹ حق غریب دا، تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا۔ کیوں بھی جڑا نصیب جو لبنا کہ نہیں، جڑیاں بوٹیاں لکھیاں نے وہ لبنیاں نے کہ نہیں، ایتھوں پجائی گڈی تے ماشاءاللہ بورے دی پرلی نکر تو جا کے اللہ نے روٹی کھوائی، کیوں بھی کھوائی ہے کہ نہیں، کھوائی ہے نا۔ شیخ صاحب کا نام کی ہے؟ عبدالغفار صاحب، عبدالغفار صاحب دے آرے تے جا کے روٹی کھا دیئے، پتہ لگ گیا کہ او بوٹیاں تے ساڈا نام لکھیا آیا سی۔ ویسے عربی دا مقولہ بھی ہے شیخ محترم، جیڑا تیرا مقدر ہے او تیرے او پہاڑ دے تھلے بھی تے تینوں، تے جیڑا تیرا مقدر نہیں او تیرے ہونٹاں دے تھلوں بھی نکل جانا ہے۔ جیڑا تیرا مقدر ہے تینوں بولو بولو لگدا جیبا کٹی بیٹھے ایک تے مولوی گلاں سنا کے لے نہ جائے، تاں نہیں نہ بول دے پے، تاں نہیں نہ بول دے پے۔ حضرات نے دیکھا جیبا اللہ تھوڑیاں قائم رکھے، ساریاں تو قائم رکھے، ہر ادارے تو اللہ تعالیٰ محفوظ رکھے۔ اللہ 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 عشر زکات کٹ حق غریب دا، تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا، تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا۔ دوزخ دی اگ کولو، دوزخ دی اگ کولو بچ جاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ میری تقریر دا خلاصہ جملہ ایمان تالا کر دین والا، اچھے اخلاق نال زندگی گزار، اچھے اخلاق نال زندگی گزار، نبی دے صحابہ وانگو کر کردار، نبی دے صحابہ وانگو کر کردار۔ روے گی یہ دنیا، روے گی یہ دنیا، روے گی یہ دنیا، جد ٹور جاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ یقین جانو یہی مندر کل میں 49 چک دے اندر دیکھے ہے، میرے استاد گرامی حضرات دیکار جنہ دے الفاظ آنے، جنہ دی ہاتھ دی سختی نے، جنہ دی زبان دی نرمی نے، حضرات دیکار اج مینوں گناہگار نو گلیاں چک کے منبر تے بٹھا چھڑے ہے۔ میرے استاد گرامی حضرت مولانا سعید الرحمان ایم اے صاحب رحمت اللہ علیہ، اللہ اکبر کبیرہ۔ اللہ سونیا میں دعا کرنا گا مرد کلندر جتھے لیٹ گیا اللہ جنت دا باغ بنا دے، اللہ جنت دا باغ بنا دے، بہار بنا دے، زینت بنا دے، عزت عطا فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ خدا دی قسمیں ہزاراں دی تعداد دے اندر لوگاں نے جنازہ پڑھیا ہے، اللہ اکبر کبیرہ۔ رینکڑیاں دی تعداد دے اندر میں علماء دی اکھیاں ڈلدیاں ویکھیاں نے، علماء دی اکھیاں اشکبار دیکھیاں نے، ہر عالم دین روندا روندا نظر آ رہا ہے، اکھاں چوں آنسو بہاندا نظر آ رہا ہے۔ مینوں انج لگدا ہے جویں جاندے جاندے پیغام دے کے گئے نے، اللہ اکبر کبیرہ کی پیغام دے کے گئے نے، اچھی اخلاق نال زندگی گزار، اچھی اخلاق نال زندگی گزار، نبی دے صحابہ وانگو کر کردار۔ روے گی یہ دنیا، روے گی یہ دنیا، روے گی یہ دنیا، جد ٹور جاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔
سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے محبوب آئے فرماندے نے زملونی دسرونی خدیجہ جلدی کر چادر لے کے آ جلدی کر کمبل لے کے آ محبوب جی کی ہو گیا ہے فرمایا خشیتی علی نفسی کا فرمایا میں نے انج لگتا ہے جویں میری جان نکلن لگی ہے میں نے انج لگتا ہے جویں میرے تے موت واقع ہون لگی ہے تے ماں خدیجہ بول کے کہنے نہیں کلا بلا لا یخزیک اللہ ابدا سونیوں پریشان نہ ہو اللہ تھوڑے جیسے لوگاں نو ضائع تھوڑے جیسے لوگاں نو اللہ ضائع کیوں نہیں ضائع کردا کی گل ہے فرمایا تسی رشتہ داریاں نو جوڑن والے جے تسی لوکاں دا بوجھ چکن والے جے تسی لوگاں دے درد نو اپنا درد سمجھن والے جے تسی لوگاں دی خوشی دے اندر شامل ہون والے جے لوگاں نو کھلان والے جے لوگاں نو پلان والے جے جیڑے لوگ انج دا احساس کرن اللہ تعالیٰ انج دے لوگاں نو کدی ضائع نیکی کرن والے بندے نو اللہ کدی ضائع نہیں کرتا حدیث چاہندا ہے کسے دے گھر بچی پیدا ہوندی نبی کائنات انہاں دے گھر ٹر جاندے فرماندے اس بچی نو قتل نہ کریا جے ایندا جنہ خرچہ ہے محمد اپنی جیب چوں ادا کرے گا تی تیرے گھر دے اندر جمی ہے لیکن خرچہ محمد کرے گا لیکن قتل نہیں کرنا زندہ درگور نہیں کرنا تسی غریباں دا بوجھ اٹھان دے ہو تے جڑے لوگ غریباں دا بوجھ اٹھان اللہ انہاں نو کدی ضائع یہ اودوں دی گل ہے ہجے قرآن میں سی جبریل لے کے آیا یہ اودوں دی گل ہے نبی کائنات نبوت نہیں سی ہجے تک آئی میرے نبی کائنات نبوت تو پہلے بھی لوگاں دا احساس کرنے والے سن لوگاں دے درد نو اپنا درد سمجھن والے سن تے جیڑا بندہ لوگاں دے درد نو درد سمجھ دے جیڑا لوگاں دا احساس کر دے نیکیاں دا احساس کر دے لوگاں دیاں ہمدردیاں کر دے اللہ کدی انہاں نو ضائع کردا بولو بولو اللہ کدی انہاں نو ضائع کردا نہیں ضائع کردہ نہیں ضائع کردہ حضرات دیوکار ایویں نہیں میرے مرشد نے فرمایا ایک عالم دی موت پورے جہان دی موت کیوں گل لے آکھیے جیڑا درد عالم دے دل دے اندر ہے وہ پبلک دے دل دے اندر نہیں ہو سکتا وہ مقتدی دے دل دے اندر نہیں ہو سکتا وہ سائمین دے دل دے اندر نہیں ہو سکتا وہ سنن والے دے دل دے اندر نہیں ہو سکتا اس واسطے دسے ہے ایک عالم نہیں دنیا تو جاندہ بلکہ پورا عالمی دنیا تو ٹر جاندہ ہے پورے جہان دی موت ہو جاندی ہے اللہ اکبر کبیرہ کیوں ایک عالم نے پتہ نہیں کنیاں تقریراں کر کے لوگاں چے احساس پیدا کرنا ہے لوگاں چے درد پیدا کرنا ہے لوگاں دے اندر حضرات دیکار لوگاں نو ملان واسطے لوگاں نو جوڑن واسطے لوگاں نو کٹھیاں کرنے واسطے گل دسنی ہے اللہ اکبر کبیرہ اس واسطے میرے محترم بھائیو آپس دے اندر احساس لے کے آؤ احساس والے بندے اللہ نو بڑے پیارے لگ دے رہے اللہ اکبر کبیرہ میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر کبیرہ حدیث شریف دے اندر آندا ہے نبی کائنات نے فرمایا اللہ ایک بندے نو بڑی پیاس لگی ہے دوروں دوروں پانی لبدا آندا ہے انج لگدا جویں تے موت واقع ہو جانی ہے قدرت خدا دی اللہ اس بندے نو ایک کنویں دے کول لے گیا انج سمجھو ایک بندہ عارف والے تو ٹریا ہے تے برے والے انہوں پتہ لگے کہ اس جگہ تے پانی دا انتظام ہے ہوندا چل کے آنا پانی تک پہنچنا کڈا مشکل ہوئے گا کنجو پہنچیا ہوئے گا چلدا چلدا کنویں دے کول آیا تے باہر ہوندے پانی نکالن واسطے کوئی جگہ بھی چیز بھی کوئی موجود نہیں کنویں دے اندر اتریا کنویں دے اندر اتر کے انہیں پانی پیتا ہے اللہ اکبر کبیرہ اللہ نبی کائنات نے فرمایا کنویں دے اندروں پانی پی کے باہر نکلے آئے تے ان دی نظر پئی ہے ایک کتا ہے زمین تے گلی مٹی تے اپنی زبان لگا کے انہوں
चट रहा गए उनके अंदरों पानी चूसन की कोशिश करता पिया है। सियाने कहते हैं जिन्हों लगी होए उन्हें पता होया करता है, जिस बंदे दे कोले जल्दी होए उन्हें सेका पिया करता है। अल्लाह अकबर कबीरा। इस जवान नू प्यास दा बड़ी तरह पता है, प्यास की डाडी वड्डी सजा गए। अल्लाह अकबर कबीरा। नबी कायनात ने फरमाया ये जवान फिर उतरिया कुएं दे अंदर, इस बंदे दे कोले पानी निकालने वास्ते चीज कोई नहीं। अल्लाह अकबर कबीरा। अपने जूते दे अंदर पानी डालदा, जूते दे अंदर पानी डालदा है और जूते च पानी डाल लिया है। हुण जूते नू ऊपर लैके आण वास्ते वसाइल कोई नहीं, सारी गल पौड़ी दे जरिए बाहर आना है। एक हाथ दे अंदर जूता पकड़िया ते दूसरे हाथ दे नाल ऊपर आना बड़ा मुश्किल है। अल्लाह अकबर कबीरा। नबी कायनात ने फरमाया कुत्ते दा एहसास करदे होया इस बंदे ने दोनों हाथों नाल चढ़ना शुरू कर लिया है। जूता अपने मुंह दे नाल पकड़ लिया गया, जो खुशियाला फी अपने मुंह दे अंदर जूता ले लिया है ते जूते दे नाल पानी नू बाहर निकाल के इस कुत्ते नू पानी पिला रहा है। एक काबिले नफरत जानवर है जिन्हों पानी पिला रहा गया। अल्लाह ताला नू इहदे नाल प्यार करना, एक मखलूक दे नाल एहसास करना इन्ना प्यारा लगे है। आसमान तो आवाज आंदी कद गफर अल्लाह। ओ फरिश्ते हो देख लवो जमीन ते मेरी मखलूक नाल ए बंदा एहसास करता पिया रब नू ए बंदा इन्ना प्यारा लगे है। अल्लाह ने दी पूरी जिंदगी दे गुनाहां नू माफ फरमा छड़िया है। यह रिवायत एक फाशा औरत के बारे भी है, एक गानिया औरत हजरात दी कर गाने गाने वाली फाशा औरत, अपने जिस्म की नमाज करने वाली औरत, उन्हें कुत्ते नू पानी पिलाया। अल्लाह नू एहसास एडा चंगा लगे, अल्लाह ताला ने इहदे वास्ते जन्नत दे दरवाजे खोल छड़े ने। काबिल नफरत मखलूक है, कुत्ते नू कोई बंदा अपने नाल लाउंदा कई चटदे फिरदे, बंदियां नू चटदे कोई नहीं, इंसानां दी कदर कोई नहीं, कुत्ते चटदे फिरदे ने। ये क्यों है? जदों एहसास निकल जाए अल्लाह गुनाह करीब कर छड़दा है, फिर कुत्ते चम्मन ते मजबूर होंदा है। फिर बिल्लियां ते कुत्तियां दी ओंदे हां कदर हुंदी है, इंसानां दी कोई कदर नहीं। देखदे नहीं पे फलस्तीन नू की बना छड़िया है? कुत्ते पालने वाली मखलूक ने हजरात कर इंसानी मखलूक का की असर कर छड़िया है। अल्लाह अकबर। एहसास बड़ी वड्डी चीज है। एक कुत्ते की कदर करने वाले नू अल्लाह एडी उच्ची शान दे रहा है, ते जेड़ा जम्मन वाली मां की कदर करे अल्लाह उन्होंने किड्डी उच्ची जन्नत दे छड़े। आसमान तो आवाज आंदी कुत्ते दी कदर करने वाली एहसास करने वाली नू मैं जन्नत दे छड़ना हाँ, जेड़ा मां दी कदर करे मैं उनके पैरों के अंदर जन्नत ले आ। तू मां दी कदर कर, अल्लाह ताला ने तेरी मां दे पैरों थले तेरी जन्नत रख दी है। बुखारी शरीफ के अंदर आंदा है नौ नहीं घर दी नौ नहीं, घर दी सस नहीं, घर दा कोई बड़ा फर्द नहीं, घर च रहन वाली बिल्ली नू एक औरत ने बन दिता। उस बिल्ली दी बन के उनका रोटी पानी भी मेरे इलाके मुसलमानों, मेरे इलाके दे अंदर, मेरे पाकिस्तान दे अंदर इंज दे घर ने जिन्हां घरां नूं ताले ला के बाप प्यो नूं अंदर बंद कीता गया। वीडियो मौजूद ने, प्यो नूं भुखिया अंदर बंद कर दिता है, गंदगी खान से मजबूर हो गए। मुर्शिद फरमांदे ने मिराज दी रात मैं गया, जिस बिल्ली नूं उन्हें बन के मारिया उसे बिल्ली नूं मैं देखा जहन्नम दी अग दे अंदर उन्हों न्योंदरा मार मार के खा रही। एक बिल्ली का एहसास ना करे बंदा, अल्लाह ताला नूं वो बंदा पसंद नहीं जेड़ा बीवी का एहसास ना करे, जेड़ा पुत्र का एहसास ना करे, जेड़ा धी का एहसास ना करे। वो भी कोई बंदा है, वो भी कोई इंसान है। इंसान ते अल्लाह नूं वो चंगा लगदा जेड़ा इंसान इंसानां दी कदर करदा है।
میرے اور تسانے پیر و مرشد جناب محمد الرسول اللہ نانا مرشد دا نام ہے ذرا پیار نال درود پڑھ دو جناب محمد الرسول اللہ گل ہو جائے اللہ دی رحمت ہندیاں نے تھیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تھیاں تے پرونیاں ہندیاں نے اجازت عزت ہندیاں نے تھیاں تے پرونیاں ہندیاں نے مانا لغفاواں کر دیا نے بابا لئی دعاواں کر دیا نے ماواں نال وفاواں کر دیا نے بابا لئی دعاواں کر دیا نے ماں باپ دی ہمت ہندیاں نے تھیاں تے پرونیاں میرے ملک پاکستان دے اندر 70% تیاں انجدیاں نے جڑیاں گھر دے اندروں لاوارث ہو کے نکل دیاں نے استاد گرامی مولانا عبداللہ مجشتوی صاحب رحمت اللہ علیہ کو رحمت اللہ علیہ فرمایا کرتے سے ساڑیاں صفحہ تہجد گزار ڈاکو رہن دے ساڑیاں مسجداں دے اندر تہجد گزار ڈاکو واسے دے استاد جی ہو کیویں فرمایا کر دے میں انہوں ڈاکو نہ آکھاں تے کی آکھاں تہجد پڑھ دا لیکن تی دا حق نہیں دینا تہجد پڑھ دا تی دی وراثت نہیں انہوں دینا تہجد پڑھ دا پہن دی وراثت نہیں دینا یہ تیرے چے ساس ہے کہ نال جمی پہن نو حق نہیں دینا یہ تیرے چے انسانیت ہے اللہ اکبر کبیرہ اللہ دی رحمت ہندیاں نے تھیاں تے پرونیاں ہندیاں نے ناشکوا کر تقدیراں دا بڑا مان انانو ویران دا ناشکوا کر تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہندیاں تھیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تھیاں تے پرونیاں ہندیاں نے اے آدیا من کے رحمت بھی بابا دے رزق چ برکت بھی بڑیاں خوش قسمت ہندیاں نے تھیاں تے پرونیاں ہندیاں نے اعوذ باللہ من الشیطان الرجیم وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى اتنے سبحان اللہ نے باندھی اتنے استغفر اللہ باندھی اتنے اللہ کو معافی باندھی جڑے شروع دے اندر شیخ عمر فاروق صاحب فرما رہے سی اتنے سبحان اللہ باندھی اتنے سبحان اللہ باندھی اتنے سبحان اللہ نہیں اتنے استغفر اللہ باندھی اللہ تعالیٰ فرماندے نے جیڑا بندہ بے پرواہ ہو گیا جیڑا بندہ بخیل بن گیا
جیڑا بندہ کسی دی نیکی نو یاد نہیں رکھدا خدا دی قسم میں 50 جگہ تے ویکھیا ہے آپ ویکھیا ہے گھروں نکل لگی ہے بھੈਣ اپنی چنی لا کے بھرا دی جُتی صاف کر دیاں نے وہ جڑیاں ایڈیاں قدردان ہون تے جڑا انہاں دی قدر لکوئے وہ بھی کوئی انسان ہے جو روندی تیرے بوئے تو ٹر جائے تو تو ہی کوئی انسان ہے رشتے دے بہانے چاہ جائے آپ دا حصہ لین دے بہانے چاہ جائے تیرے بوئے تو روندی ٹر جائے تو ہی کوئی انسان ہے جی اپنی اندر انسانیت پیدا کرنا چاہنا ہے تو پھر پرواہ کر اپنے رشتیاں دی جڑے رشتیاں دی پرواہ کر دینے اللہ تعالیٰ انہوں نے بڑیاں اچھیاں شان عطا کر دے تو سنیا نہیں میرے نبی کائنات دا ہر خطبہ اس خطبے دے اندر نبی کائنات ایتاں پڑھیا کر دے سن کہ رشتہ داریوں نے جوڑیا جائے احساس کیتا جائے اللہ تعالیٰ نے ایک جان جو سارے انہوں پیدا کیتا ہے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ حضرات دیو کا رشتہ نے جوڑا نبی کائنات مدینے گئے سب تو پہلا نبی کائنات دا آواز یہی سی جن دے احساس سی یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام صلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام اوے احساس پیدا کر لو چھالا مار دے اللہ دی جنت چ داخل ہو جاؤ گے تھونوں دنیا دی کوئی طاقت اللہ دی جنت جان تو نہیں روک سکتی اگر تسی احساس لے کے آؤ اسلام نو عام کر دیو رشتہ داری نو اسی پلو چاڑ کے پتہ کی کہنے ہیں جہاز تو بار مرنا جینا ختم یہ تو بڑا سوکھا کہہ دیتا ہے لیکن اللہ دے ہاں بڑا وڈا جملہ ہے اللہ نے رشتہ داری نو آکھیا سی جڑا تینوں توڑے گا میں انہوں توڑ دیاں گا جڑا تینوں جوڑے گا میں انہوں جوڑ دیاں گا تینوں بڑا سوکھا ہے جملہ کہنا آج تو بعد مرنا جینا غمیاں خوشیاں ختم اسی تیرے منہ تے نہیں تو ساڑے منہ تے نہیں تو بڑا سوکھا کہہ لینا ہے لیکن اللہ دے نزدیک بڑا بڑا جملہ ہے تو رب دی غیرت نو للکارنا ہے جملہ بول کے تو میرے رب دی غیرت نو للکارنا ہے یہ جملہ بول کے میرا بھی دل کرتا میں واہ واہ چھلے والی ناتاں نوتاں پڑھ کے ٹر جاواں ول مینوں بھی ویسے آوندے نے لیکن حضرات دیوکار مینوں ایڈی دوروں بلایا میرا دل احساس کوئی دے کے جاواں صبح نو لوگ پوچھن او بھابی کی درس دے کے گیا ہے تسی کیا جے کوئی نہیں درس دے کے گیا کہ انساناں دا احساس کرو احساس جدو آ جاندہ ہے اللہ تعالیٰ نو وہ کیڑیاں بڑیاں چنگیاں لگ دیا نے کتے بڑے چنگے لگ دے ہیں اللہ تعالیٰ نو جانور بڑے پیارے لگ دے ہیں جنہ جانور چے احساس آ جائے جس انسان چاہ جائے وہ انسان اللہ دے بڑا قریب چلا جاندہ ہے اس واسطے محترم بھائیو اللہ تعالیٰ احساس والی دولت عطا فرما چھڑے میں نے یاد ہے کرونا دے دنہ دے اندر میری والدہ گرامی نے میں نے آکھیا بیٹا تو جمعہ پڑھان واسطے جانا ہے اپنی ہمسائی ایک عورت ہے تے بیوہ تے او دا دل کردہ میں اپنے ماپیوں کو لے جا کے عید کراں تے تو چیچا وطنی جمعہ پڑھاؤن واسطے جانا ہے تے انہوں نے آکھا سانو بھی لئی جان میں آکھا ہے امی جی تسی رمضان دے سارے جمعے میرے پیچھے پڑھ دیو تے کوئی نہیں انہوں نے نال بلا لو وہ بھی نال ہوئے گی انہوں نے بچے بھی تسی بھی نال ہو گے یقین جانو جدو میں موٹر وے تو اتریا نا رجانے تو تھوڑا جا کے کمالیے بائی پاس تے آیا تو انہاں بچیاں نے کیا امی سانو پیاس لگی پانی دی تے میں فطرتاً تقریباً کوئی 15-20 منٹ لیٹ ہو رہا سی تے رمضان دا جمعہ ویسے بھی بڑا خاص ہوندا ہے رمضان دا جمعہ ویسے بھی بڑا خاص ہوندا ہے لوگ بڑا انتظار کر کے بڑا اہتمام کر کے جمعے دے اندر پہنچے ہوندے نے تے پھر جڑے بندے نے ایڈی دوروں جمعہ مستقل پڑھاون واسطے آنا ہوئے اون دے پیچھے ویسے بھی اتفاقی طور تے زیادہ رش ہو جاندا ہے تے میں کہا امی جی جے گڈی آپا روکی تے 10 منٹ مزید لیٹ ہو جاواں گے تے لہذا گڈی نہیں روک سکتی تے اگے جا کے پلاواں گے یقین جانو جدوں میں راوی ٹول پلازے تے آیا میرے دل دے اندر ایک خیال آیا میں کہ عثمان اے یتیم سی تے تاں نہیں تو گڈی روکی جے تیرے ہوندے میں ویکھدا تو کیویں بریک نہیں سی ماردا اے یتیم سن
ये बेगाने सन, तू तां नहीं ब्रेक मारी, जे तेरे हुंदे सारी दुनिया डुब जाती, सारी दुनिया खलोती इंतजार करती रह जाती, लेकिन तू ब्रेक मार के आपदे पुत्रां नूं पिलांदा। शर्मिंदगी भी आई, दिल च ख्याल आया इनका जुर्माना होना चाहिए। मैं जेब च हथ मारिया, तकरीबन मैं आखिर 3200 कोई 30-40 रुपए मेरे को होने ने। मैं 3000 रुपया निकाल के अम्मी जी ने दिता। मैं आख्या अम्मी जान अपने को बड़ा बड़ा जुर्म हो गया, ते आ ना 3000 बतौरे जुर्माना समझ लो या बतौरे एक तामन समझ लो, इन्हां बच्चों दे दिओ, कोरोना के दिन ने, चलो ये बच्चे अपनी शॉपिंग करके कपड़े जुत्ती लै लैणगे, चलो साडा हिस्सा पै जाएगा। हुण जेब के अंदर ख्याल है 3200 रुपये ने, राह च टायर भी पंचर हो सकता है, राह के अंदर गड्डी खराब भी हो सकती है, ये दिल च ख्याल भी आ रहा है। ते दिल के अंदर ख्याल नाल ये भी आया, अल्लाह ने जो आख्या जिहड़ा मैनू दे छड्डदा है वो मेरे वास्ते कर्ज है, ते अल्लाह बंदे दा कर्ज रखदा। मैं जुमा पढ़ा के हटिया, मेरी जमात दे भाई असलम मैंने कहते कारी साहब साढ़े को रोज़ा अफ्तार कर लो। मैं आख्या मेरे नाल वालदा ने, टाइम बड़ा है तो असीं जाके कर रोज़ा अफ्तार कर लांगे। तो उन्होंने ना जेब दे विचों लिफाफा कढ़िया, मैनू इंज लगदा सी जिवें मैं जेब चों कढ़ के दिते ने, उन्हें जेब च कढ़ के पाए ने। इहतमाम नाल पूरे नालों बंदा आया, पूरे इहतमाम नाल पैक करके पैसे लैके आया। मैनू लिया के कहना कारी साहब चलो साडे कोले नहीं करदे ते साडी तरफ अफ्तारी कर लिया जी। मैं उवें जेब च पाए ते टूल प्लाजे ते आण के गड्डी दी ब्रेक मारी, ते ज़ाहिर है जिहड़ा इंज दा लिफाफा मिलिया है ना, ते मौलवी दा दिल करदा भी किते ब्रेक ब्रूक मार के वेख ही लवां। ते जदों मैं उत्थे रुकिया ना भाई जान, जदों मैं रुकिया ना ते मैं आख्या चलो तारी रोजी चों कढ के दिन्ने। जदों मैं देखिया उन्होंने आख्या हथ ना लावी, असी छोटे नोट ने, पूरा 15,000 रुपया उनके अंदर 5-5 का। हजे मैं टूल प्लाजे तो दे के ना अगे निकलिया तो मैनू कॉल आई खोड़िया वाले दे नाल जंड वाली पिंड भाई एहसान, हुण कनेडा होंदे ने, दुआ करो अल्लाह ताला उन्हां दे रिज़्क अंदर इज्जत अंदर इजाफा फरमाए। मैंने कहते गाली साहब अज रोज़ा साडे कोले इफ्तार कर लो, अब्बू जी कह रहे ने। मैं आख्या भाई एहसान वालदा मेरे नाल ने, ते मैं इस तरह करके आ रहा सत्याने अम्मी जी नूं उतारांगा तुहाडे कोले आ जांगा। अजे मैं खोड़िया वाले दाखिल नहीं होया ते मैनू कॉल करके कहंदे कारी साहब कोई 10 मिनट बयान भी कर छड्डिया जे। मैं आख्या लगदा तुहाडा मैनू फड़ाउण दा फुल प्रोग्राम है। कहते क्यों? मैं क्या भी पाबंदी है कि कोई मजमा बयान नहीं कर सकता, तो SOPs के खिलाफ है चीज़, तो तुसीं लगता मैनू फड़ाउण दा फुल प्रोग्राम बनाई खड़े। कहते नहीं बंदे सैर सैर ते बिठाए होणगे, तो दूसरा वैसे भी साडा पिंड जिहड़ा ना माशाअल्लाह इंज दा, उत्थे पुलिस घट ही आउंदी है क्योंकि उत्थे रहिंदे बड़े डाढे बंदे ने। तो तुसीं बयान कर लिया जी। मैं 10 मिनट तकरीर की करके मैं निकलिया, जदों निकल लग्या उन्होंने भी एक लिफाफा दे छड्डिया। हजे उतों निकले तो उस इलाके का MP उन्होंने कॉल मैनू आ गई, कारी साहब एहसान का स्टेटस देखिया तो पता लग्या तुसीं आए जे। भाई उन्हों का नाम शैब इदरीस है। कहते कारी साहब तुसीं आए जे? मैं आख्या हाँ, तो डेरे तो गेड़ा कड्ढी जाया जे। मैं आख्या चलो कड्ढी चलते हैं। जदों उत्थे गया तो उन्होंने लिफाफा दे छड्डिया, तो जदों लिफाफा देखिया तो तकरीबन मेरा ख्याल 8:30 का टाइम होएगा। मैं जदों वापसी आ रहा दिने 12:30 बजे मैं 3000 दिता है। अल्लाह ताला ने 9 वजन तो 12 वजन तो पहले पहले अल्लाह ताला ने 45,000 मेरी जेब च ले आंदा है। आसमान तो आवाज आई और तू मेरे बंदियां दा एहसास कीता, ते जेड़ा बंदियां दा एहसास करे अल्लाह उन्हां नूं ज़ाया करदा। मैं कुरान भी सुना दिता है, रब दा पैगाम भी, नबी कायनात दा फरमान भी सुना दिता है, हदीसां भी सुना दित्तियां ने, ते हड्ड बीती भी सुना दित्ती है। हजे भी ना समझो तो थोड़ी मर्जी है। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। उन्होंने वालिद ज़ुबैर दे अल्लाह अकबर अल्लाह भाई अब्दुल शकूर गुजर उन्होंने वालदा बीमार ने दुआ करो अल्लाह ताला शिफा अता फरमाए।
میں دعا کرواؤنی ہے تسی آمین کہنی ہے. میں پردیسی ہاں, پردیسیاں دی دعا اللہ تعالیٰ رد نہیں کردا, تو ہو سکتا تھوڑا بھی کام بن جائے. اللہ پائی عبدالشکور صاحب دی والدہ نو شفا عطا فرمائے. میرے شگرد نے مولانا زبیر صاحب 68 چک دے اندر پڑھا رہے نے, تے انہاں دا پتہ لگ گیا کہ انہاں دے گردے ڈائلسس ہو رہے نے. اللہ تعالیٰ اس جوان بیٹے نے شفا عطا فرمائے. بڑا ہی مؤدب, بڑا ہی فرما بردار مولانا عمر فاروق صاحب جڑے بیان کر کے گئے انہاں دا بھتیجے. اللہ تعالیٰ اس میرے بیٹے نو, میرے بھائی نو اللہ تعالیٰ شفا عطا فرمائے. اور جس بھائی سیف اللہ بھائی, ہاں جی غفار, میں نے بھول جانا, بار بار بھول جانا. ایک میرے بھائی سیف اللہ نے, تو وہ بالکل ہی انج دے نے, تے میں انہاں دے نام تے کہہ رہا بھائی عبدالغفار صاحب. اللہ تعالیٰ انہاں دے رزق اندر برکت عطا فرمائے. جتنی بھی پریشانیاں نے اللہ روح القدس دے ذریعے انہاں دی پریشانیاں دور فرمائے. روح القدس دے ذریعے اللہ تعالیٰ انہاں دی استعانت اور مدد فرمائے. جتنے بھی مجمع چائے نے جڑے جڑے بیمار نے شفا عطا فرمائے. میری والدہ گرامی واسطے, ہاں استاد گرامی ساجد الرحمان صاحب واسطے, ویسے شروع چ بھی درمیان چ بھی دعا ہو گئی ہے. انشاءاللہ انہوں نے واسطے بالکل خصوصی دعا آئے گی. اللہ تبارک و تعالیٰ استاد جل درجات بلند فرمائے. جتنے بھی پیارے فوت ہو گئے سب واسطے دعا فرماؤ. یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب اغفر وارحم انت خير الراحمين. الغني المغني الخالق الباري. رب اغفر وارحم انت خير الراحمين. غفور ودود شکور. یا غافر یا غفار یا غفور. رب اغفر وارحم انت خير الراحمين. یا مالک یا حی القیوم. رب اغفر وارحم انت خیر الراحمین. اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید. اللهم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. أذهب الباس رب الناس واشفي انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم اشف مرضى مرضى المسلمين. اللهم اشف مرضى مرضى المسلمين. اللهم اشف مرضى مرضى المسلمين. اللهم انصر المجاهدين في كل مكان. اللهم انصر الاخوان في فلسطين وفي غزة. رب اغفر وارحم انت خير الراحمين. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. وجعلنا للمتقین اماما. الہ العالمین بڑے گناہگار, بڑے سیاکار, پوری زندگی دے گناہ معاف فرما. اللہ جی جو چھپ کے گناہ کیتے, اعلانیہ کیتے, صبح کیتے, شام کیتے, جڑے گناہ یاد نے سونیا, جڑے گناہ کر کے بھولے بیٹھے ہاں, ساڑے سارے گناہ معاف فرما. اللہ جی ساڑا دل اپنے تو ڈرنے والا بنا. اللہ جی ساڑی اکھیاں اپنے تو ڈر کے روحن والیاں بنا. اللہ جی ساڑی زبان اپنا ذکر کرن والی بنا. اللہ جی ہاتھ دیتے نے دین دے رستے تے خرچ کرن والے بنا. اللہ جی اسی تیرے بندے دعا کرنے ہاں. اللہ جی پاؤں دیتے نے تے اپنے دین دے رستے تے چلن والے بنا, نیکی وال چلن والے بنا. اللہ سر دیتا ہی تے اپنے در تے چکن والا بنا. اللہ جی پنجگانہ نمازی بنا, صف اول دے نمازی بنا. اللہ جی انج دے نمازی بنا کہ ساڑی نماز تینوں پسند آ جائے. اللہ جی انج دے نمازی بنا کہ زندگی دا آخری سجدہ الہ العالمین نصیب فرما. الہ العالمین زندگی دا آخری سجدہ اور سجدے والی موت نصیب فرما. الہ العالمین ایمان دی موت نصیب فرما. الہ العالمین اپنے کر بیت اللہ دی موت نصیب فرما. اللہ اسی تیرے بندے تیرے کل التجا کرنے ہاں. جتنے احباب آئے نے اگر اینا چو کوئی دکھی ہے تے اپنے خزانے چون دے دکھ دور فرما. اللہ اس پوری محفل دے اندر اگر کوئی جوان بے روزگار ہے تے اپنی رحمت نال
اچھا روزگار عطا فرما اللہ اس محفل دے اندر اگر کوئی مقروض ہے تے قرضہ ادائیگی دے اندر استعانت فرما اللہ اگر کوئی نبینا ہے اپنی رحمت دے نال بنائی عطا فرما اللہ جی تسی قادر جے تھوڑے کن دے فیصلے نال مردہ زندہ ہوندے نے اللہ کن دا فیصلہ ہونا ہے جنہاں نے اس دنیا جہان دی رنگو بو نہیں دیکھے اللہ انہاں نو اکھاں دی روشنی عطا فرما اے نبی یعقوب نو ایک کپڑے لگن دے نال نظر عطا کرن والے اللہ جڑے قرآن پاک اپنے سینے چ لکو کے بیٹھے نے لیکن اکھاں تو نبی نے اللہ انہاں نو الہ العالمین نظر دا تحفہ عطا فرما اللہ انہاں دی اکھاں دی بنائی سلامت فرما اللہ جنہاں دی کمزور تیز فرما الہ العالمین جتنے احباب آئے نے الہ العالمین انہاں جو اگر کوئی دل دی مرض دے اندر مبتلا ہے تے شفا عطا فرما اللہ معدے دی مرض دے اندر مبتلا ہے تے شفا عطا فرما اللہ شوگر دا مریض ہے تے شفا عطا فرما اللہ بی پی دا مریض ہے تے شفا عطا فرما الہ العالمین تسی کن کہنا ہے تیرے بندیاں نو شفا مل جانی ہے ساڈا کامل اکمل یقین اور بھروسہ ہے دنیا تے دعا خانے بہت نے لیکن شفا خانے تے صرف تیرے قبضے نے اے مالکہ جڑے بیمار نے شفا عطا فرما بھائی عبد الشکور دی والدہ نے شفا عطا فرما زبیر بھائی نے شفا عطا فرما حضرت قاری ارفاق صاحب انہوں نے والد گرامی لا علاج مرض دے اندر مبتلا نے بلڈ کینسر دے مریض نے اللہ اپنی رحمت نہ شفا عطا فرما شفاء عاجلہ کاملہ عطا فرما میری والدہ گرامی نے شفا عطا فرما الہ العالمین جتنے لوگ لا علاج مرضاں دے اندر مبتلا نے تسی کن کہنا ہے شفاواں مل جانیاں نے انما امرہ اذا اراد شیئا ان یقول لہو کن فیکون اللہ کن دے فیصلے نال اللہ بیماران شفا عطا فرما الہ العالمین جتنے احباب آئے نے سب دا بیٹھنا میرا گناہگار دا بیان کرنا اپنی بارگاہ قبول فرما الہ العالمین احساس مندی پیدا فرما اللہ احساس پیدا فرما اللہ ہر کسی دی قدر حیا عزت عطا کرن دی توفیق عطا فرما الہ العالمین ہر بڑے دی قدر کرن دی توفیق عطا فرما چھوٹے نال شفقت کرن دی توفیق عطا فرما الہ العالمین اس پورے مجمع دے اندر میرے سمیت جنہ جنہ دے ابو دنیا تو ٹر گئے نے سبنا نے قبران جنت دا باغ بنا نور نام منور فرما اللہ علیین دے اندر مقام نصیب فرما اللہم اغفر لنا ولی والدینا اللہم اغفر لنا ولی والدینا رب اجعل لی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم اغفر لنا ولی والدینا ولی اساتذتنا ولی جمیع المسلمین والمسلمات اللہ میرے گناہگار دے جتنے بھی اساتذہ نے وفات پاگے نے سبنا نے قبران جنت دا باغ بنا اللہ میرے مربی میرے شیخ استاد گرامی حضرت مولانا عبداللہ مجشدوی صاحب دی قبر جنت دا باغ بنا اللہ میرے مربی اللہ جنہ دی ڈان ڈبٹ نال اللہ جنہ دی تربیت دے نال گناہگار دی لوگ حیا کر دینے اللہ میرے استاد گرامی مولانا عتیق اللہ سلفی صاحب دی قبر جنت دا باغ بنا اللہ نور نال منور فرما اللہ نور نام منور فرما استاد گرامی دی الہ العالمین قبر جنت دا باغ بنا اللہ علیین دے اندر مقام نصیب فرما اللہ میرے استاد گرامی حضرت مولانا ساجد الرحمان صاحب انہاں دی قبر جنت دا باغ بنا اللہ اس ادارے دے اندر جن دے ابتدا کی تھی اتھوں دے بھی دو محسن اللہ جتھے مکمل کی تھی اتھوں دے دو محسن تیرے کولے پہنچ گئے نے اللہ جنت دے باغاں دی سیر فرما دے اللہ جنت دے بستروں دا انتظام فرما دے اللہ میرے استاد گرامی حضرت مولانا رفیع الدین فردوسی صاحب اللہ
جنہاں دے حکم دے مطابق جنہاں دے کہن دے الہ العالمین جنہاں دی تربیت تے جنہاں دے آکھن تے میں اس سٹیج تک پہنچیا ہے اللہ میرے استاد گرامی رفیع الدین فردوسی صاحب دی قبر جنت دا باغ بنا نور نہ منور فرما اللہ علیین دے اندر مقام نصیب فرما اللہ جتنے بھی اساتذہ بیمار نے شفا عاجلہ کاملہ عطا فرما استاد محترم ابو نعمان بشیر صاحب نے شفا عطا فرما اور بھی دیگر جتنے اساتذہ بیمار نے اپنی رحمت نہ شفا عاجلہ کاملہ عطا فرما اللہ جتنے علماء بیمار نے شفا عطا فرما مولانا بلال ثاقب صاحب اس علاقے دے بہت اللہ دے ولی الہ العالمین میں دعا کرنا تا دیر تک انہاں نو ساڈے سراں تے سلامت فرما اس علاقے واسطے الہ العالمین انہاں دی الہ العالمین زیادہ تو زیادہ زندگی دے اندر برکت پیدا فرما الہ العالمین اس پورے علاقے دے اندر جتنے بھی علماء مولانا نعمت اللہ صاحب الہ العالمین قاری ریاض صاحب اور دیگر الہ العالمین دینی اداریاں دا کم کر رہے ہیں اللہ غیبی خزانہ چونہ دی مدد فرما اللہ تیری رحمت دا واسطہ تیرے چہرہ نور دا واسطہ اللہ تیری رحیمی تیری کریمی اللہ تیرے خالق ہون دا واسطہ اللہ جتنے بھی ادارے نے اللہ کسی سرمایہ دار دی چوکھٹ تے اتھوں دے مدیرہ نو ذلیل نہ کرنا اپنی جناب چو مالا مال فرما اللہ اپنی جناب چو مالا مال فرما نو نہار محنتی اللہ دیتے بہترین خادم الہ العالمین میرے اس علاقے بورے والا دے اندر الہ العالمین ننے مننے بچیانو اسلام دے واسطے قبول فرما آج چھوٹے چھوٹے بچے جنہاں نے ہاتھ اٹھائے نے الہ العالمین جامعہ ابو حریرہ دے اندر پڑھنے والے مرکز سراج دے اندر پڑھنے والے جامعہ اسلامیہ سلفیہ دے اندر پڑھنے والے الہ العالمین جتھے جتھے پڑھنے والے یہ بچے بیٹھے نے اللہ انہاں نو مستقبل دے امام بنا مستقبل دے محدث بنا الہ العالمین حضرت زبیر وٹو صاحب الہ العالمین انہاں دی عمر اندر الہ العالمین اخلاص اندر انہاں دی محنت اندر الہ العالمین جوانی اندر برکت عطا فرما الہ العالمین نیک ساتھی دا انتظام فرما الہ العالمین نیک ساتھی دا انتظام فرما الہ العالمین بھائی سیف اللہ دیگر جنہاں نے آج دے پروگرام واسطے اہتمام کیتا ہے رزق اندر عزت اندر صحت اندر شان اندر برکت اندر الہ العالمین اضافہ فرما الہ العالمین رحمت بھی عطا فرما فضل بھی عطا فرما شاہا جنہ جنہ نے ہاتھ چکے میرے سمیت اسی سارے گنہگار تیرے کلو معافی مانگنے ہیں سانو گناہگاراں نو معاف فرما نہ چاندیا ہویاں زبان نال کسے دی بےزتی کیتی ہے ہاتھ نال کسے دی توہین کیتی ہے پیر نال الہ العالمین غلط حرکت کیتی ہے اللہ کسے دی عزت نو مجروح کرن دی کوشش کیتی ہے شاہا معاف فرما دیو خالقہ معاف فرما دیو الہ العالمین قدر کرن دی توفیق عطا فرما احساس کرن دی توفیق عطا فرما پہنا پراما رشتہ داریاں جوڑن دی توفیق عطا فرما اللہ منگتیاں نے جو منگ لیا ہے خیر پا دیو جو نہیں منگ پائے بن مانگے عطا فرما دیو اللہ اس پروگرام دا حاصل اے ہے کہ ساڑی زندگی نیکیاں نال پر دیو ساڑی زندگی گناہاں تو پاک کر دیو اللہ جی معافی مانگنے ہاں معاف کر دیو بندے بندیاں دے بوئے تو ٹر جان بندے قتل معاف کر دیندے نے اللہ جی مجرم تے نہیں لیکن تیری بارگاہ دے بڑے وڈے اشتہاری ہاں لیکن سانو معاف فرما دے طلبگار ہاں جو منگے عطا کر دیو جو نہیں منگ پائے بن مانگے عطا فرما دیو صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والی وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک